دے نال ظلم اور نا انصافی کرنگے، بیٹیاں دے نال زیادتی کرنگے۔ اللہ دا قرآن سننا درا خالق کائنات نے بڑے احسن انداز دے نال اعلان فرمایا ہے، عزیزان من میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آوے، ادب نال شوق نال نبی دی ذات درود پڑھیا کر، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے قلب اطہر تے قرآن نازل فرمایا۔ قلب دا معنی ہے دل، سینہ، میرے نبی دے سینے تے قرآن آیا اور مالک کائنات نے اعلان فرمایا، آکھیا للہ ملک السماوات والارض، 25واں پارہ اللہ دے قرآن دا، فرمایا میں زمینہ دا مالک میں ماں، آسمانہ دا مالک میں ماں، یہب لمن یشاء، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، فرمایا جو میں اللہ چاہواں میں پیدا کر دینا وا، یہب لمن یشاء اناسا، جنہوں میں اللہ چاہواں، ایک قرآن دا ترجمہ جی، فرمایا جنہوں میں اللہ چاہواں میں بیٹیاں عطا کر دینا وا، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، جنہوں میں چاہواں میں بیٹے عطا کر دینا وا، اَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا، فرمایا جنہوں میں چاہواں میں بیٹے تے بیٹیاں ملا کے دے دینا وا، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، فرمایا جنہوں میں اللہ چاہواں میں کچھ بھی نہیں دیندہ، او دی وجہ انہو علیم قدیر، فرمایا میں اللہ اولادہ دین والا میں اللہ ماں، تیام دے وے پوت دے وے اس دی ردا، کچھ بھی نام دے وے انہوں کون پوچھے گا، پامیں لکھ ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے، فرمایا بیٹے تھے بیٹیاں دین والا میں اللہ ماں، رزق دیواں تھے میں اللہ دیواں، اولاد دیواں تھے میں اللہ دیواں، جدے تھے میں راضی ہو جانا ماں، میں انہوں بیٹی والی نعمت نال مالا مال کر دینا ماں، میرے امیرہ میرے آقا علیہ السلام دے سینے تے قرآن آیا، اور دوسرا مقام سنے آنے خالق فرمان دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ، فرمایا جڑے کافر سن مکے دے کافر جڑے سن انہاں نوں خبر مل دیئے کہ اللہ نے تینوں بیٹی عطا کر دیتی ہے، ظَلَّ قرآن ظَلَّ وَجْهُهُ، فرمایا انہاں کافران دے چہرے سیاہ ہو جان دے سن، اور جدوں بیٹی دی خبر سن دے سن انہاں دے چہرے ہم دے رنگ اڑ جام دے سن، ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، اے ظالم پریشان تھے ہاں بیلا کر دے سن، ہائے اللہ نے سانوں بیٹی عطا کر دیتی ہے، اور نفرت کر دے سن او بدبخت، بیٹیاں نو زندہ درگور کر دے سن او ظالم، میری پاک پیغمبر علیہ السلام نے آکھیا، آقا فرمان دینے فرمایا جڑا بندہ نفرت کردہ اپنیاں بیٹیاں نال، میری پیغمبر علیہ السلام نے فرمایا رب دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے نے، تے میرے نبی نے آکھے اللہ تکرہ البنات، فرمایا مسلمانوں اپنیاں بیٹیاں تو نفرت نہ کرے آجے، اپنیاں بیٹیاں نال پیار کرے آجے،
بیٹیاں اگر بریاں ہوندیاں اللہ میرے مصطفیٰ نو 4 بیٹیاں دا باپ نہ بنام دے اے بیٹی تے اللہ دی رحمت اے جس گھر دے اندر بیٹی ہوندی ہے اوتھے رحمت بھی ہوندی ہے تے برکت بھی ہوندی ہے میرے آقا علیہ السلام دا غلام کہندا وے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں نبی پاک دے کولوں سنیا میں آقا فرماندے نے فرمایا من آلا جاریتین اللہ جنوں 2 بیٹیاں عطا کر دے وے اے مسلمانوں نبی دا کلمہ پڑھنے والوں میرے نبی دا فرمان سنیا جے 2 بیٹیاں اے جنوں اللہ عطا کر دے وے انہاں دی تربیت اسلام دے مطابق کر داوے انہاں دا نکاح اسلام دے مطابق کر داوے انہاں نو تعلیم دلوان داوے انہاں دا حق دے دین داوے آقا فرماندے نے جنت دے اندر میرے نال انج ہوئے گا جی میں 2 انگلیاں برابر نے اے نبی دا ساتھ ملنا بڑی بڑی گل جی حضرت ابو بکر بھی دعا کر دینے اللہ جنت دے اندر نبی دا ساتھ مل جاوے عمر دے صحابہ جڑے نے رو رو کے دعا کریا کر دے سن اللہ جنت تے دینیاں جنت اندر مصطفیٰ دا ساتھ بھی دے دے اللہ دے صحابہ نبی پاک دے رون دے اے تبا تابعین اولیاء الرحمن ساری زندگی رون دے رے اللہ اے جنت دینیاں تے نبی دا ساتھ بھی عطا فرما دے میرے ابیرہ گل لمبی نہ ہو جاوے آقا فرما دے نے 2 بیٹیاں دی تربیت کرنے والا اللہ جنت بھی دے گا جنت اندر میرا ساتھ بھی عطا فرما دے گا میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے ابیرہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ دینال میرے نبی دا نکاح ہویا اللہ نے 4 بیٹیاں میرے نبی نو عطا کی تھیاں نے میرے ابیرہ تے اللہ دا حکم آیا آکھیا میرے یا سونیا اعلان کر دیو کہ مشکل کشا اللہ حاجت روا اللہ بگڑیاں بنان والا اللہ میرے نبی نے اعلان کیتا طائف دا علاقہ میرے ابیرہ طائف دا علاقہ اے او علاقہ وے جس طائف دے علاقے دے اندر اینا میرے مصطفیٰ تے پتھر برسائے نے اور جنہ طائف والیاں نے میرے نبی علیہ السلام نو بڑا مارے آوے اور جنہ طائف والیاں نے میرے نبی علیہ السلام تے ظلم کیتے نے میرے آقا علیہ السلام تے زیادتیاں کیتیاں توحید دی وجہ تو میں چند مہینے پہلے سعودی عرب دے اندر گیا نا تے جنہ ظلم کیتے نے میرے نبی نے ہتھا نو اٹھایا اللہ انہاں نو ہدایت دے دے اللہ انہاں دے بچو اپنے نبی دے غلام بنا دے اور جڑے توحید نو پسند نہیں سن کر دے میں طائف دیاں انہاں گلیاں دے اندر ویکھیا وے ہر گلی دے اندروں آج آوازاں آ رہیاں نے اللہ اکبر اشہد ان محمد رسول اللہ میرے ابیرہ میرے نبی دی دعا دی وجہ تو میرے آقا کھڑے نے طائف اندر تے میرے مصطفیٰ کہندے نے اے طائف والے ہو میں ایک دعوت لے کے آیا کہ مشکل کشا اللہ حاجت روا اللہ بگڑیاں بنان والا اللہ میرے ابیرہ جدو آقا نے اعلان کیتا وینا تے میرے مصطفیٰ نو اینا نے پتھر مارے اور وجہ کوئی نے وجہ کیے او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی اے گل سچی تے مٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا میرے آقا علیہ السلام نے آکھیا اے مشکل کشا اللہ حاجت روا اللہ میرے ابیرہ ایکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندے آجڑا من دے کہو سبحان اللہ
جدا مشکل کشا اللہ پھر کہہ دیو سبحان اللہ اکو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا قرآن کولوں پوچھ بندیا اور روزی سب نو کر دے عطا قرآن کولوں پوچھ بندیا اے چرند تے پرند سب اس نے بنائے نے اے چرند تے پرند سب اس نے بنائے نے بچیاں تے بچے رب انہاں نو عطائے نے بچیاں تے بچے رب انہاں نو عطائے نے کام نہیں کوئی ایسا کر سکدا قرآن کولوں پوچھ بندیا اکو اللہ سارے آمدہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا قرآن کولوں پوچھ بندیا اے چڑیاں تے جنورانوں میں آپ اللہ پال دا چڑیاں تے جنورانوں میں آپ اللہ پال دا کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا کوئی بھی شریک نہیں جے اس دے کمال دا روزی پتھرانچ دندائے پچا قرآن کولوں پوچھ بندیا نبی پاک نے اعلان کیتا تے انہاں نے ماریا تے نبی پاک علیہ السلام بیت اللہ دے اندر تشریف لے آئے اللہ تانوں اس سال اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرمائے اللہ مسجد نبوی دکھائے آقا علیہ السلام نا حتیم والی جگہ جڑے گئے انہوں نے پتہ ہے حتیم والی جگہ تے میرے نبی نے اپنے بازو دا تکیہ بنایا بازو نیچے رکھیا تے آقا لیٹ جامدے نے میرے پیغمبر دا ایک غلام آیا ایک کون ہے جدا نام حضرت عبداللہ کہو رضی اللہ تعالی عنہ آئے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر جناب محمد لانتی بندہ جڑا درود نہیں پڑھ داؤ محبت نال پڑھو محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر آئے نے کدی آکھیا کر رب نو اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ لگان نو جی کر دا میرے آقا بیت اللہ دے اندر آئے نے تے میرے نبی دیاں اکھیاں برس دیاں پیاں نے آقا زار زار روئی جارے نے میرے نبی علیہ السلام آنسو بہارے نے حضرت عبداللہ فرمان دے نے میرے یا سونیاں جسم اندر خون چل رہے آوے اے تاڑے پیرام دے اندر خون چل رہے آوے آقا اپنے گھر ٹور جاؤ سنیا جے میرے نبی دا جواب آقا اپنے گھر ٹور جاؤ میرے آقا فرمان دینے جدو میں گھر جانا وا اس حالت دے اندر آج منو طائف والیاں بڑا مارے آوے میرے سر تے باپ زندہ کوئی نہیں جڑا یتیم ہوندہ انہوں ہی صدمے دا پتہ ہوندہ وے باپ ٹور جاوے تے بڑیاں بڑیاں دیاں چڑکاں سننیاں پیندیاں نے باپ ٹور جاوے تے بڑیاں بڑیاں دیاں گالاں سننیاں پیندیاں نے باپ ٹور جاوے تے بڑیاں بڑیاں دیاں بریاں دے ٹھڈے سہنے پیندے نے کوئی غریبی دے تانے دیندہ وے کوئی یتیمی دے تانے دیندہ وے ایدہ باپ کوئی نہیں کوئی اٹھ دیتے تھپر مارنے شروع کر دیندہ کوئی اٹھ دیتے چپیراں مارنیاں شروع کر دیندہ ایدہ باپ کوئی نہیں حضرت عبداللہ کہندے نے سونیاں گھر چھوڑ جاؤ آقا فرمان دینے میرا باپ کوئی نہیں تھے ماں بھی کوئی نہیں اے ماں پہ زندہ ہومن تے اپنی اولاد نو دلاش دین دینے پتر غم نہ کری پریشان نہ ہومی میں تیرے واسطے ماں کہندی میں دعا کرنی ہوں اے پترہ جتھے پیر ہووی اوتھے ہی خیر ہووی میرے آقا علیہ السلام
سلام فرماندے نے عبداللہ میریاں بیٹیاں گھر دے اندر نے جدوں میں لہو لہان گھر جانا وا اس حالت دے اندر جدوں کافر میرے تے ظلم کر دینے نا اے میرے آقا گھروں نکلن تے میرے آقا دیاں راواں دے اندر کنڈے بچھا دیندے نے میرے ابیرا میرے نبی دے گل دے اندر کپڑا پا کے وٹ دینے شروع کر دیندے نے آقا فرماندے نے جدوں میں اس حالت دے اندر گھر جانا تے میریاں بیٹیاں دے کولوں میرا لہو برداشت نہیں ہوندا میری زینب میرے سینے نال لگ کے روندی ہے میری فاطمہ دے کولوں میرا لہو لہان جسم جڑا وے میری فاطمہ برداشت نہیں کر دی میریاں بیٹیاں میرے سینے نال لگ کے روندیاں نے اے بیٹیاں دے کولوں ماں باپ دا صدمہ ویکھیا نہیں جے جاندا اے بیٹیاں دے کولوں ماں باپ دیاں تکلیفاں ویکھیاں نہیں جے جاندیاں اے سسرال اندر بھی ٹر جاونا اوتھے بھی ہاتھ چک دیاں نے اللہ جتھے میرے بابے دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی اللہ میرے ویر دیاں حفاظتہ کرے اے باپ بیمار ہو جاوے نا تے بیٹیاں مسلے تے آ کے روندیاں نے آج جمعے دی وسادت دے نال میں ایک پیغام ہاتھ بن کے دینا چاہنا ماں اے جی میں بیٹیاں نال پیار کرنا میں او میں بیٹیاں نال بھی پیار کریا کر میرے آقا علیہ السلام بیٹھے ہوئے نے تے میرے نبی دے کول ایک آدمی شخص بیٹھا ہویا میرے آقا ویندے پینے ایدہ بیٹا آیا تے ایک کھڑا ہو جامدہ وی اپنے بیٹے نو سینے نہ للا لیا اپنے بیٹے دی پیشانی دا بوسا لیا وی نا نالے پیار کردہ وی تے میرے نبی علیہ السلام نے بھی کھیا وی تھوڑی دیر تو بعد ایدی بیٹی آ جان دیئے میرے آقا نے بھی کھیا انہیں بیٹی دور دی ہوئی آن دیئے بابا جی آواز دین دیئے تے اس شخص نے اپنا چہرہ ہی پھیر لے آوے بیٹی روم دیاں ہویا اوتھے روک جام دیئے آن دیئے بابا میرا ویر آیا ہے تے تُساں کھڑیاں ہو کے سینے لا لے آؤ بابا میرا کی قصور ہے میں آئیاں تے تُساں میرے تو چہرہ ہی پھیر لے آوے اے بیٹیاں تو نفرت نہ کریا کر اج تھے باپ بیٹے نال پیار کرنا میں بیٹا پیدا ہوئے تے خوشیاں منانا میں اے بیٹی پیدا ہوئے تے نفرت کرنا میں میرے امیرہ میں ہاتھ بن کے آنا ماں اپنی بیٹیاں نال پیار کریا کر تیرے گھر دے اندر بیٹی ہے اللہ تیرے مال دے اندر بھی اضافہ کر دے گا اللہ تیری زندگی دے اندر اضافہ کر دے گا اے بیٹیاں نال پیار کریا کر بیٹیاں تو زیادہ اور جتھے خوشی دا موقع آوے نا اپنے پتر نو سینے لانا تیتیاں نو ملایا کر اپنیاں بیٹیاں نو بیٹیاں نو پیسے دین تو پہلا بیٹیاں نو دیا کر انہاں نے ایک دن آونا اے باپ دا بیڑا چھڑ کے ٹور جام دیاں نے ایک دن آون داوے او محبتاں اس گھر دے اندر چھڑ کے ٹور جام دیاں نے ایک وقت آون داوے او باپ دا بیڑا چھڑ کے ٹور جام دیاں نے سسرال والے گھر دے اندر کوئی جہیز دے تانے دیندہ کوئی گلہ کر دیتے اپنی زبان دے تیر چلان داوے میرے ابیرہ انہاں دا ایک دن دے اندر 70 دفعہ دل توڑ کے رکھ دیتا جاندہ اج دو سسرال والے گھر اندر ٹور جام دیاں نے تیرے گھر دے اندر انہاں دیاں اکھاں چو آنسو نہ لے آیا کر انہاں نو پریشان نہ کریا کر انہاں نو ذلیل نہ کریا کر جنہ احساس بیٹیاں کر دیاں نے بیٹے نہیں جے کر دے باپ بیمار ہو جاوے نا تے بیٹیاں چار پائی باپ دے کول ڈالیں دیاں نے رات میرا باپ پانی مانگ لوے گا بیٹے تے بیویاں نو لے کے کمریاں دے اندر احساس کرن تے بیٹیاں کر دیاں جے مسلمانوں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرمایا جس گھر دے اندر بیٹی ہندیے اللہ اوتھے اپنی رحمتاں دا نزول کر دیندہ وے میرے ابیرہ اوتھے اللہ برکتاں دا نزول کر دیندہ جے میرے آقا علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا کی تیاں نے آقا علیہ السلام ایک دن ایسا آیا میرے نبی بڑی پیاس لگی ہے بڑی بھوک لگی ہوئی ہے نا آقا علیہ السلام سفر کر رہے نے حضرت جابر رضی
اللہ تعالی عنہ دے گھر دے اندر آقا گئے نے میرے ابیرا انام دی بیوی نے ویکھیا آمینہ دے لال آئے نے انہاں نے کھانا تیار کر لیا آوے میرے ابیرا کھانا میرے مصطفیٰ دے سامنے پہ آئے ابو بکر بھی کھڑے نے عمر بھی بیٹھے ہوئے نے تے میرے نبی روئی جا رہے نے کھانا نہیں کھان دے عمر فرمان دے نے سونیا کئی دن گزر گئے تُساں کھانا نہیں کھادا کئی دن گزر گئے تُساں پیٹ تے پتھر بنیا ہویا وے میرے آقا علیہ السلام دیاں اکھاں برسیاں اے بیٹیاں تو نفرت کرنے والو اے بیٹیاں دے بارے بغض رکھنے والو میرے آقا فرمان دے نے عمر ابو بکر تسی اگر اجازت دیو نا آج 3 دن گزر گئے میری فاطمہ نے کھانا نہیں کھادا علی غریب میری بیٹی دے گھر دا چولہا بھی نہیں جلیا میرا دل نہیں کردا میں کھانا کھاواں تے میری بیٹی فاطمہ گھر دے اندر بھوکھی بیٹھی رہے تے ابو بکر دیاں اکھاں برسیاں سونیاں بیٹیاں تے اپنیاں ہومنیاں بیگانیاں ہومن بیٹیاں تے محبت دی جگہ تے ہوندیاں نے آقا علیہ السلام نے سالن پکڑیا روٹیاں تے ابو بکر نو فرمان دے نے ابو بکر میری فاطمہ نو دے کے آنا میرے نبی تے بیٹیاں نل پیار کر دے نے جدوں میں سیدہ فاطمہ ہوندیاں آقا کھڑے ہو جام دے اپنی بیٹی دا استقبال کر دے میرے پیغمبر علیہ السلام اپنی بیٹی دی پیشانی دا بوسا لیندے نے تے میرے آقا فرمان دے نے فاطمہ پتر تو میرے دل دا چین میرے دل دا قرار فاطمہ فرمایا الفاطمہ تو بزعاتو منی جن دنیا تے میری بیٹی نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا صلی اللہ علیہ وسلم میرے ابیرہ توجہ کرنا درہ میرے آقا علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ اپنی بیٹی دا خیال رکھ داوے او دے کھانے دا خیال رکھ داوے اللہ جنت بھی دے وے گا جنت اندر میرا ساتھ بھی عطا فرما دے وے گا بیٹیاں نال محبت نبی پاک انج کھڑے نے مسجد نبوی ہے انج صحابہ بیٹھے نے میرے آقا فرمان دے نے دسو عورت دے کول سب تو بہترین چیز کیڑی ہے صحابہ خاموش پریشان نبی پاک نے کیڑا سوال کیتا ہے آقا فرماندے نے ظہر دا ویلا آقا فرماندے نے اثر دی نماز سارے آیا جے جنہوں جواب آیا او بھی آوے جنہوں نہ آیا او بھی آوے اثر دی اذان بلال نے پڑھی اللہ اکبر تے حضرت علی چل دے اے بیٹی اللہ دے وے تربیت کرنا چل دے اپنے گھر دے اندر دروازہ کھڑکایا سیدہ فاطمہ دروازہ کھولیا تے فرماندیاں نے علی اج پریشان لگ رہے ہو توڑے چہرہ رنگ اڈیا ہویا حضرت علی فرماتے ہیں فاطمہ آج تیرے ابو نے ایسا سوال کیتا ہے جیدہ جواب کسے نو میں نہیں آیا تے سیدہ دیا نے سونیا علی سوال تسی دسو جواب محمد دی بیٹی فاطمہ دے گی رضی اللہ تعالی عنہ فرمایا ابو بکر نو نہیں آیا عمر نو نہیں آیا فرمایا تسی سوال دسو حضرت توڑے بابا نے آکھیا ہے کہ خامد عورت دے کول سب تو بہترین چیز کیڑی ہے تے حضرت فاطمہ دیا نے ایڈا جا سوال تو انہوں ایڈا جواب نہیں آیا جواب دسیا حضرت علی مسجد دے اندر اذان ہوئی ہے میرے نبی نے جماعت کروائی مسجد نبوی اندر کیسا منظر ہوئے گا آقا جماعت کرا رہے ہونگے تے صحابہ کتارم دے اندر کھڑے ہونگے تے میرے نبی نے جواب کی دیتا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا آقا علیہ السلام نے نماز پڑھائی ہے صحابہ پیچھے کھڑے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے سلام پھیری ہے نا تے میرے نبی دا جانی سار کھڑا ہویا اے کون حضرت علی رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جام دینے اور لوگو علی کون سکی روٹی جیڑا کھاوے اڑاوے
آوے کوٹ خیبر دے کٹے مرحب جے آمدے سر شجاعت اے ہو جئی ہوئے حضرت علی کھڑے ہوئے نے تے میرے مصطفیٰ مسلح تے بیٹھے نے آقا علیہ السلام فرمام دے نے علی خیر فرمایا سونیا میں تو انہوں سوال دا جواب دینا چاہنا ہوں فرمایا علی سوال دا جواب لے کے آیا میں انج لگ دے جی میں میری فاطمہ نے تینوں جواب دس دیتا ہوئے اللہ نے میرے نبی نو بیٹھیاں دیتیاں نے تے میرے نبی نے تربیت کر کے دسے آوے قیامت تک جتنے لوگ بھی آون گے اے بیٹیاں نال پیار بھی کرنا ہے بیٹیاں دی تربیت بھی کرنی ہے فرمایا علی دس جواب کیے آکھیا سونیا جواب بے عورت دے کول سب تو جڑی بڑی چیز ہے عورت دے کول سب تو جڑی اللہ چیز ہے عورت دے کول جڑی سب تو مہنگی چیز ہے او دے خامن دی عزت ہے جڑی اپنے خامن دی عزت دا خیال نہیں رکھ دی میرے آقا نے فرمایا او عورت کل قیامت والے دن جہنم اندر ہوئے گی میرے ابیرا خامن دی عزت دا خیال رکھنا اے بہت بڑا جہاد ہے میریاں ماما بہنہ بھی آئیاں نے اور لوگوں میرے پیغمبر تربیت کی تھی سیدہ فاطمہ دی اور لوگوں میرے آقا علیہ السلام فرمایا کر دے سن آقا فرمام دینے سونے ہو جیڑا بندہ اپنیاں بیٹیاں دا حق کھاندا وے اپنیاں بیٹیاں دے پلاٹاں تے نجائز قبضہ کرن والا تے حق نہ دین والا آقا فرمام دینے اللہ الٹا کر کے کل قیامت نو جہنم دا بالن بنا دے وے گا میرے ابیرہ گل لمبی نہ ہو جاوے اے مسلمانوں میرے پیغمبر علیہ السلام بدر دا موقع وے اے جنگ بدر ہوئی ہے نا تے صحابہ نے بڑیاں کافرانوں قتل کر دیتا وے میرے ابیرہ جدو قتل ہوئے نے تے کچھ کافرانوں قید کر لیا میرے مصطفیٰ نے میرے ابیرہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمام دینے اور لوگوں ایک کون عمر جنہوں لڑ کعبے دا میرے نبی نے پھڑ کے منگے آوے اللہ عمر دے دے یا عمر دے دے اور میرے نبی دی دعا بن کے آیا عمر میرے آقا فرمام دینے سونےوں کی کرنا میں حضرت عمر فرمام دینے سونےوں اینا دے کولوں چاند پیسے لبونا فدیہ لبو تے جدا بھی کوئی آیا انہوں آزاد کر دیتا جاوے میرے آقا نے اعلان کیتا فدیہ دیو تے اپنے پیاریانوں آزاد کرا کے لہ جاو میرے ابیرہ کسے نو کسے دا بیر آزاد کران واسطے آرے آوے کسے نو کسے دی ماں کہیں دیئے سونیاں پیسے لے لو میرے لال نو آزاد کر دیتا جاوے ایک نوجوان میرے نبی دے کول آیا انج کپڑے دے کپڑا پکڑیا لال رنگ دا اندہ سونیاں اے رکھ لو تے اے ساڑھا ایک بندہ توڑی قید اندر انہوں آزاد کر دیتا جاوے انج میرے نبی نے اور رومال کھولے آئے تھے او دے اندر لال رنگ دا موتیاں والا ہار نظر آیا میرے آقا نے ہار ویکھے آوے تے میرے مصطفیٰ دیاں اکھیاں برس جام دیاں نے آقا زار روئی جا رہے نے صحابہ کہندے نے سونیاں کیوں پہ روم دے اے لال رنگ دا ہار ویکھے آقا فرمام دے نے اے او ہار جڑی میری بیوی ختیجہ نے کڑوں نکل دیاں میری بیٹی زینب نو دیتا سینا آج میں نو ختیجہ دیاں وفاما یاد آ گئیاں میرے ابیرہ ماں باپ بیٹیاں دی تربیت صحیح کرنا وہ اپنے خامن دی عزت دا بھی خیال رکھ دیاں نے اے ماں باپ محبت کرن تے تربیت کرنا او بیٹیاں جڑیاں نے میرے ابیرہ بڑیاں نسلانوں صدار دن دیاں نے ماں باپ دی تربیت ہوئے اے ماں دی گود جیڑی اے پہلی درسگاہ انسان واسطے میرے ابیرہ توجہ کرنا دینا حضرات میرے پیغمبر علیہ السلام نا آقا نے ہار پھڑے آوے تے میرے مصطفیٰ فرمام دینے اے میری بیٹی زینب دا نکاح دا موقع آیا تے ختیجہ نے ہار توفے دے اندر زینب نو دیتا سینا آج میں نو ختیجہ دیاں وفاما یاد آ گئیاں میرے آقا رو رہے نے تے کہن والا اندر سونیاں توڑی بیٹی نے ہار کلے آوے میرا خامد ابو العاص جیڑا وے توڑی
بڑی قید دے اندر آ کے رو کے تواڈی بیٹی کہندی ہے بابا میرے کول ہور کچھ نہیں جے اے ہاری ہار اللہ دا واسطہ میرے خامد نو آزاد کر دیتا جاوے میرے خامد تے سر دے تاج ابو العاص نو آزاد کر دیتا جاوے میرے آقا علیہ السلام رو رہے نے فرمایا ابو العاص نو بلاؤ نا جو بلایا تھے ابو العاص کھڑے نے فرمایا سونیا کیوں پھر دیو فرمایا اے ہار بھی لے جاؤ تے ایک وعدہ کر جاؤ آج بڑے دن ہو گئے نے میں اپنی زینب نو ملیا کوئی نہیں تینو اللہ دا واسطہ ہی جدوں گھر جاویں گا مکے جاویں گا تے جا کے نا میری بیٹی زینب نو مدینے بھیج دے میں محمد ملاقاتاں کرنا چاہنا ہوں کئی دن گزر گئے نے میں اپنی بیٹی نو ملیا کوئی نہیں میرے ابیرا ابو العاص گیا میں نا جدوں جا کے بھیجیا گیا سیدہ زینب نو راستے دے اندر نا میرے ابیرا ایک میرے نبی دا دشمن اس ظالم حبار بن اسود دا نام ہے انہیں ویکھیا نبی دی بیٹی جا رہی ہے اس ظالم نے اپنے ہاتھ دے اندر نیزہ پھڑے آوے تے سیدہ زینب دے پیٹ اندر نیزہ دے وار کر رہے آوے نوجوانوں بیٹی کافر دی ہووے یا مسلمان دی ہووے بیٹیاں نال محبت کرنی ہے پیار کرنا میں بیٹیاں تو نفرت نہ کریا کر کوئی مجبور تیرے کل آ جاوے او دی عزت دا سودا نہ کریا کر کئی لوگ جیڑے نے چند پیسے دے اندر لوگاں دیاں بیٹیاں دیاں عزتاں تول دینے پیسے دے اندر کسے دی بیٹی نو ذلیل نہ کریا کر کسے دی بیٹی دے بارے اے نہ کیا کر اے عورت چنگی نہیں جے اے عورت صحیح نہیں جے اے فلاں پن فلاں دی بیٹی جڑی ہے اے چنگی عورت نہیں جے اے میرے ابیرہ جمیں کسے دی بیٹی تے الزام لائیں گا کل اللہ تے نومی بیٹی دینی ہے نہ اے نام نہ نفرت کریا کر اے بیٹیاں تے اپنے باپ دی عزت دا خیال رکھ دیا نے اللہ دی قسم میں تے ویکھے آوے اے بیٹیاں اپنے باپ دی عزت دی خاطر ایک نکاح دا موقع سینا بچی بڑی خوبصورت نوجوان ہے او دے خامم دا ایک ہاتھی کوئی نے رنگ بھی کالا کسے آکھیا بیٹی تیرا خامم دا رنگ بھی کالا وے او دا ایک ہاتھ بھی کوئی نہیں مزور تے اکھاں دے اندر آنسو بہا کے کہیں دیئے کاری صاحب میں اپنے خامم دے رنگ وال ویکھا یا اپنے باپ دے سفید والا وال ویکھا اپنے خامم دی مزوری وال ویکھا یا اپنے ویر دیاں عزتاں وال ویکھا جتھے ماں باپ کہندے نے اے ٹر جاندیاں نے اے بیٹے آمدے نے بابا میں ایتھے نکاح نہیں کرانگا میں اپنی مرضی دا کرانگا اے بیٹیاں نو جتھے بھی کہیں گا انہاں نے تیرا گھر چھڑ کے ٹر جانا میں آج ذلیل میں بڑے بڑے ویکھے نے اور جڑے بھائی اپنیاں بہناں نال لڑ دینے آج بڑے بڑیاں گلاں تو میں کر دینے اور جدو بیٹی کر دے اندروں جان دیئے نا آخری ویلا جدو رخصتی دا آمدہ وے میں بڑیاں نو تھے روم دیاں ویکھے اور نوجوان آنسو بہان دینے اور میرے ویر بیٹھے جے میں پیغام دینا چاہنا اور تیری بہن تیرے کر دے اندر ہووے نا اور صبح اٹھ دیئے تیرے کپڑے استری کر دیئے میرے ویر نے کام تے جانا اور جوتی پالش کر کے دین دیئے میرا ویرہ جائے گا لیٹ نہ ہو جاوے آج جوانوں میں تے اونا پہنام دے حق کھانا میں ایک بہن دا میں نو فون آیا آمدی حضرت جی میرا ویر کہیں داوے اگر تو میں نو جائیداد دے وچو سارا حصہ نہ دیتا میں تیرے گھر دے اندر نہیں آواں گا آمدی حضرت جی کرائے دا مکان ہے تے میں سارا کچھ اپنے ویر دے نامے لا دیتا وے اے نہ ہووے میرا ویر میرے گھر دے اندر نہ آوے اے مسلمانوں اللہ دی قسم میں اپنے جمعے نو چار چان نہیں لانا چاہتا میں لوگ کہن بڑا جمعہ پڑھایا میں اللہ دا واسطہ ایک پیغام دینا چاہنا اپنیاں بہنہ واسطے کر دے دروازے بند نہ کریا کر کئی نوجوان بیویاں پیچھے لاکے اپنیاں پہنہ نو کہیں دن میرے دروازے تھے نہ آویں میرے ابیرہ اے جڑیاں تیریاں بہنہ نے نا اے تیرے دروازے تے اس وجہ تو امدیاں نے او ویڑا بیکھن امدیاں نے جس ویڑے دے اندر اینا نے اپنے بچپن دے دن گزارے ہوندے نے اور جس ویڑے دے اندر اینا نے ماں دیاں محبتاں ویکھیاں ہوندیاں نے
جس ویڑے دے اندر انہاں دے باپ دیاں محبتاں ویکھیاں ہوندیاں نے اج بیٹی دی چوری ٹوٹ جاوے نا آندی ہے بابا مینوں ہونی چوری لے کے دیو نا تے باپ نکھڑے بھی اٹھاندا تے ناز بھی اٹھاندا اللہ دی قسم میں ویکھیا باپ دی میت گھر دے اندر پئی ہے نا اے چار پائی پھڑ دیے نہ لے کے جایا جے میرے بابے نو نہ لے کے جایا جے چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں اے میں ویکھیا قبرستاناں تے قبراں تے بیٹھ کے روندیاں نے بابا تیرے ورگا پیار سانو کسے بھی زمانے اندر نہیں ہوں دیتا لوگ غلط اکھاں نال ویکھ دینے بابا نفرت دا اظہار کر دینے بابا جدوں دا تو ٹر گیا میں کسے نے پیار نال بلایا بھی کوئی نہیں چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی کئی میریاں بہناں آندیاں نے حضرت جی میرا باپ دنیا تو ٹر گیا وے میری ماں دنیا تو ٹر گئی ہے سسرال والے میرے تھے بڑا ظلم کر دینے مینوں بڑا مار دینے میرا خامد گل گل تے غریبی دے تانے دیندا کدی جہیز دے تانے دیندا میں دعا کرنا اللہ کسے نو غریبی دے اندر بھی مبتلا نہ کر دے وے غریبی آوے نا تے بڑیاں بڑیاں دیاں زباناں دراز ہو جاندیاں نے غریبی آوے تے بڑے بڑے تانے دیندے نے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی کنڈ والا کے نس جاندے نے رشتہ دار غریبی غریبی دے اندر جدوں بندہ دا یاد رکھے آجے صدا وقت ایک جیسا نہیں جے رہندا جتھے غریبی اوندی ہے اوتھے رب عزتاں وی دین تے قادر ہے او اپنی مرضی والا تے جو چاہے سو کردا ایک او کلا باج شریکو ہے او سلطان امردا بادشاہانو تختوں سٹھے تے پل وچ کرے ویرانا آج زانتے غریباں تائیں او دے دے وے تخت شہانا کسے دی غریبی دا مذاق نہ اڑایا کر کسے دی مزوری دا مذاق نہ اڑایا کر کسے دی یتیمی دا مذاق نہ اڑایا کر آمدہ اے تے یتیم جے اے دن تیرے تے بھی آ سکدا وے میرے آقا علیہ السلام دی بیٹی نو اس ظالم نے نیزہ مارے تے سیدہ زینب مدینے دے اندر آ رہیاں نے اپنے باپے نو ملنا واسطے آ رہیاں نے اے مسلمانوں میرے نبی بار بار کہیں دینے جا بلال ویکھ میری بیٹی زینب آ رہی ہے میرے ابیرہ میرے نبی بے قرار نے اپنی بیٹی نال ملاقات کرنا چاہتے نے فرمایا زینب نو ویکھیاں آج بڑے دن گزر گئے نے تے سیدہ زینب دا انتظار ہو رہے آوے کسے آواز دیلے والے نے آکھیا سونیا فدا کا امی و ابی یا رسول اللہ جس بیٹی واسطے بے قرار ہو میں ویکھیا زینب دی سواری آج مدینے دے اندر آ رہی ہے زینب دی سواری آ رہی ہے میرے آقا نے ویکھیا تے میرے نبی مسکرام دے ہوئے باہر آئے نے تے سیدہ زینب دی جو سواری دا ہار پڑے میرے مصطفیٰ نے سیدہ نیچے آئیاں نے قدم رکھے تے زمین تے گر جام دیاں نے تے میرے نبی بیٹھ جام دینے سیدہ زینب نے سار میرے نبی دی گود اندر رکھے تے سیدہ لہو لوہان جدو میرے نبی دی چولی دے اندر گر جام دیاں نے اللہ دی قسم میں افسر وینا اور جدو بیٹھیاں سسرال جو اپنے باپ دے کار اوندیاں نے اکھاں دے اندر آنسو لے کے ماں باپ دے تے اکھویرہ تھلو زمین نکل جام دیئے تے میرے نبی دے کول گریاں نے تے سیدہ زینب رو کے آمدیاں نے بابا جی بیٹیاں کافر دی ہووے یا مسلمان دی ہووے بیٹیاں تے سارے آمدیاں سانجیاں ہوندیاں نے حبار بن اسود دیاں دشمنیاں تو اڈے نال نے بابا میں تانوں ملن واسطے آ رہی سا میرے خامد حبار نے آکھیا تیرا بابا تینوں یاد کر رہا سی آج آخری ویلا باپ دا ہووے نا آمدہ میری بیٹی نو بلاؤ میرے نبی دا آخری ویلا تے میرے آقا اے ہوئی کہیں دے رہے میری فاطمہ نو پیغام نہیں جے کلے آؤ تے سیدہ فاطمہ آئیاں تے میرے نبی خوش ہو جام دینے میرے
میرے ابیرا سیدہ زینب کہندیاں نے بابا میں ویکھو میرا بدن لہو لوہان ہو گیا وے ہمار دیاں دشمنیاں تواڈے نال نے بابا میں سواری تے سوار ہو کے تانوں ملن واسطے آ رہی ساں بابا حبار نے میرے پیٹ اندر نیزے مارے نے حبار بن اسود نے مینوں چھننی کر دیتا ہے بابا میرے پیٹ دا بچہ بھی ضائع ہو گیا وے تے میرے آقا علیہ السلام جیڑے میرے آقا نو بڑے بڑے ظلم برداشت کرنے پہ تے میرے نبی کدے بھی نہیں ڈولے میرے آقا معاف کر دیں دے طائف والیاں نو معاف کر دیتا امیر حمزہ چاچا قتل ہویا تے معاف کر دیتا تے میرے آقا علیہ السلام دیاں اکھیاں برسیاں نے آقا فرما دینے عمار بن اسود ظالم بیت اللہ دے خلاف نال بھی چمڑیا ہوئے اس ظالم نو اگلا کے ساڑ دے آجے میں محمد اپنے آپ دے ظلم برداشت کر سکنا وا کوئی میری بیٹی نو دکھ دے وے اے بیٹیاں دا صدمہ ماں پیاں کولوں ویکھیا نہیں جے جاندہ جنہاں دیاں بیٹیاں نو طلاقہ ہو جاندیاں نے جنہاں دیاں بیٹیاں بیوہ ہو جاندیاں نے ماں پیاں دے لوگ ابدر سفید وال ہو جاندے نے ماں باپ رافت نو روم دے نے اور دنیا تے ایک کہاوت مشہور ہے جدی دنیا تے بیٹی دکھیے او دا سارا جاگی دکھیے میں دعا کرنا اللہ کسے ماں باپ نو بیٹیاں دا صدمہ نہ بکھنا پوے کسے ماں باپ تے بیٹیاں دا دکھ نہ آوے تے میرے مصطفیٰ فرمان دینے فرمایا حبار نو قتل کر دیو جتھے بھی نظر آوے میرے ابیرہ بیٹیاں تے محبت دا نام ہے بیٹیاں تے الفت تے چاہت دا نام ہے تے میرے نبی علیہ السلام مکہ فتح ہویا تے رب دا قرآن کہہ رہے ہیں اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا دوسرا مقام اِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا میرے آقا مکہ فتح ہویا تے میرے نبی کھڑے ہو جام دینے تے میرے نبی دے دشمن سامنے کھڑے ہو جام دینے آقا فرمام دینے تو اڈے اندر او بھی موجود نے جنہ میریاں راما دے اندر کنڈے بچھا دیتے سن تو اڈے اندر او بھی موجود نے جنہ میرے خبیب نو سولی تے ٹنگ دیتا سی تو اڈے اندر او بھی موجود نے جنہ میرے چاچے امیر حمزہ نو شہید کیتا سی تو اڈے اندر او بھی موجود نے جنہ میرے گال اندر کپڑا پاک کے واٹ دیتے سن تو اڈے اندر او بھی موجود نے جنہ بیت اللہ دے اندر میرے تے گندیاں اوجریاں سٹھیاں سن تو اڈے اندر او بھی موجود نے جنہ میری فاطمہ دے چہرے تے تھپڑ مارے سن تو اڈے اندر او بھی موجود نے جنہ میری بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارے سن تے ایک میرے نبی دا دشمن چل دا آیا تے روئی جاندہ اندہ سونیا منو معاف کر دے آجے اللہ دے پیغمبر منو معاف کر دے آجے منو پتہ تو سا منو معاف نہیں کرنا فرمایا تو کون ہے تے رو کے اندہ سونیا میں حبار بن اسودا جنہ تو اڈی بیٹی زینب دے پیٹ اندر نیزہ ماریا آقا فرما دینے میں تینوں معاف کر دیتا وے لیکن آج تو بعد میں محمد دے سامنے نہ آویں جدو تو میرے سامنے آونا تے منو زینب دا روندہ ہویا چہرہ نظر آوندہ وے جدو تو میرے سامنے آونا تے منو اپنی زینب دا صدمہ یاد آ جاندہ وے میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام نا لوگوں بیٹیاں دا صدمہ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا بڑا بڑا دنیا تے بد وقت کل قیامت دا دن ہوئے گا اپنی پینام دا حق کھان والا ستہ زمینام دا توک چکیا ہوئے گا تے قیامت والے دن اللہ دے دربار اندر آئے گا اے مسلمانوں نبی دا کلمہ پڑھ کے تو اپنی بیٹیاں نل زیادتیاں کرے کئی بد وقت بیٹی دی خبر ملے نا کہ رب نے تینوں بیٹی دینی ہے اور ڈی این سی کروا کے بیٹی دا قتل کر دیں دینے اے بد وقت جتھے کافر ہونگے بیٹیاں نو زندہ مارن والے کال جہنم دے اندر جتھے او کافر ہونگے اللہ تینوں بھی اونا کافران دے نال شامل کر دے وے گا میرے ابیرہ او زندہ مار دے سال تو بیٹیاں نو پیٹ دے اندر ہی مار دینا میں میرے ابیرہ رب کہندہ میں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم
بعضهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم فرمایا جڑے کافر بیٹیاں دی خبر سن دے سن انہاں دے چہرے سیاہ ہو جاندے سن اج بیٹی پیدا ہووے نا میرے ابیرا اے کبیر والے دبا کے کبیر والے دبا کے ایک نوجوان فوت ہویا وے نا ایدی میت قبرستان دے اندر لے کے جا رہے نے ایدی بہن چل دی قبرستان دے اندر آئیے لوگاں نے ویکھیا شاید اپنے ویر دی محبت اندر آئیے اپنے ویر دی چاہت اندر آ گئی ہے اپنے ویر واسطے دعا کرن واسطے آ گئی ہے اور جدوں قبر تیار ہوئی ہے نا انج مٹی پائیے تے ہاتھ چوک دیے اللہ انہیں زندگی دے اندر میرے بچے غریبی دے اندر محنتاں کر دے رہے نے انہاں ساڈے ایسا میرے ویر نے میرے حق تے قبضہ کر لیا انہیں جائیداد ساری اپنے نامے لا لئیے اللہ میں معاف نہیں کرانگی آج تیرے کل آگے ہے تو خود دی حساب لینا میں نوجوانہ ڈریا کر اس ویلے تو جدو بندہ معاملہ کسے تے ظلم کریں گا کسے نال زیادتی کریں گا جڑا بندہ اپنا معاملہ رب تے سوٹ دیندہ میں پھر رب دا عذاب جلدی آ جامدائی اللہ دی پکڑ بڑی سخت ہے اپنیاں بیٹیاں نال پیار کرنا اپنیاں بیٹیاں نال محبت کرنا اونا کافرہ جیسا سلوک نہ کرنا بیٹیاں دے نال میرے نبی علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا کی تیاں میرے نبی محبت کر دے اپنیاں بیٹیاں نال میرے پیغمبر کھڑے ہو جام دے اپنیاں بیٹیاں دا استقبال کر دے تے میرے نبی سیدہ دے بارے کہیں دے جن نے میری فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا اور لوگوں نبی پاک علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں دا باپ بنایا اور نبی دا کلمہ پڑھن والیا بیٹیاں دا نفرت کرن والیا بیٹی آوے تے منہ پھیرن والیا بیٹی آوے تے تیرا چہرہ سیاہ ہو جامدہ اور لوگوں بیٹیاں دا حق کھان والا بیٹیاں دا نفرت کرنے والا میرے نبی دا امتی نہیں ہو سکدا میرے نبی علیہ السلام نے فرمایا جدو غم زدہ بندہ ہووے جدو پریشان ہو جاوے جدو بیٹیاں چھوٹیاں معصوم بچیاں ہاتھ چک دیاں نے اللہ بچیاں دے ہاتھ چکے خالی نہیں ہو موردہ اگر پریشانی اندر ہو میں انہاں بچیاں دا ہاتھ رب دے سامنے چکایا کر جدو بیٹیاں رو کے رب دے سامنے دعا کر دیاں نے اللہ انہاں دی دعا فوراں قبول کر لیندہ میں مظلوم دی بد دعا تو بچنا مظلوم دی بد دعا آسمان نم دے رب دا عرش چیر دیم دیئے آج رب نے بیٹی دیتی ہے رب دی رضا تے راضی ریا کر اسلام دے مطابق تربیت کر کے انہاں دے کھانے تے پینے دا خیال رکھ کے اسلام دے مطابق انہاں دا نکاح کرنا کام تیرا ہوئے گا جنت اندر میرے مصطفیٰ دا ساتھ دینا کم آسمان نام دے رب دا ہوئے گا اللہ کی دعا ہے اللہ بیٹیاں دیتیاں نہیں ساڑیاں بیٹیاں دی عزت دی حفاظت فرما اے میرے بادشاہ چند دن پہلے اے کسے علاقے دے اندر ایک نوجوان بچی دے نال بدکاری کی تھی گئی اللہ بیٹیاں دیتیاں نہیں بادشاہ انہاں دی عزت دی حفاظت فرما تو آنا بیٹی رحمت ہے اللہ ماں باپ پریشان نے اللہ بیٹیاں دیتیاں نہیں قدم قدم تے حفاظت کر اللہ حفاظت کرم دی توفیق عطا فرما اللہ ساریاں بیٹیاں دے نصیب اچھے بنا زندہ رہی اسلام تے اللہ ساڑا